جے میں نہیں اگے گزر جاواں تے یقین کریا جے انصاف والی گل نہیں ہے۔ نبی پاک دے یاراں دا تذکرہ ہے تے محبت دے نال پیغام سن لو۔ نبی دے پیارے لالے رب دے پیارے جنت صحابہ دی تے جنتی نے سارے۔ نبی دے پیارے لالے رب دے جنت صحابہ دی تے جنتی نے سارے۔ پڑھ کھول قرآن دے ورگیاں نو، پڑھ کھول قرآن دے ورگیاں نو، قرآن گواہیاں دے رہے آئے۔ امی عائشہ تے بہتان لگے، رحمان گواہیاں دے رہے آئے۔ جنہ دے گواہن، جنہ دے گواہن قرآن دے سوارے جنت صحابہ دی تے جنتی نے سارے۔ نبی دے صحابہ سانو جان دو پیارے جنت صحابہ دی تے جنتی نے سارے۔ ابو بکر عمر عثمان علی، ابو بکر عمر، ابو بکر عمر عثمان علی، ہن پاک صحابہ سارے سبھی۔ ابو بکر عمر عثمان علی، ہن پاک صحابہ سارے سبھی۔ جنہ نے حضور اتے، جنہ نے حضور اتوں تن من بارے جنت صحابہ دی تے جنتی نے سارے۔ نبی دے پیارے لالے رب دے پیارے جنت صحابہ